جو ہرمل تیر کمان وچ رکھیا اصغر آئی شبیر دے ہتھاں تے ہرمل تیر نو چھک دیتی تے ماں دا وین آیا اصغر ہوشیار اصغر اس دا نشانہ تو نے تیرا بابا حسین ہے عزاداروں تاریخ لکھ دیئے اس تیر چھوڑے ہے اصغر اچھل کے گل تیر دے اگے کیتا ہے اتنا وزنی تیر ہاں اصغر دا گل چیر کے شبیر دے بازو چ لگ گئے بزرگ پڑھ دیا ہے اگر حسین دا بازو نہ ہویا جن تیر بنیا او دا ہی سکینہ دا ویر مرحبا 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 بس عزاداروں میں بالکل وین دے قریب آ گیا اور بانیان دا خلوص اور عقیدت آئی اور سال دے بعد محنت آئی تو میں اتنا لمبا پڑ گیا نہیں تو شاید میں دو وین کر دیندہ لگ گیا شہزادہ علی اصغر نو تیر بزرگا دین پی لیا رباب دے پتر پانی میں ایک سوال کرا تو آڈے تے سوال کرا تسی اولاد ہو سی تو آڈے گھر اور چھوٹے بچے تو سویڑ کھیڑ دیاں ویکھے ہو سن ایک باری میں نے بول کے دسیا ہے رو وہ نہ بھی ہائے نہ بھی کرو میں نے دسیا ہے ضرور 6 مہینے تک بچہ کتنا پانی پیندہ ہے گلاس نال پیندہ ہے نہیں میں تا اپنے گھر ویکھے ہے ماں پانی چنگلیاں ڈبو کے ان بچے دی زبان تے لاوے تے او دی تاس مک جاندی ہے فرات اچ کتنا پانی ہاں جو اصغر نو تیر مارے آ عزاداروں شبیر انج ویکھیا حسین انہا للہ پڑھ کے اصغر دے گل نالو اپنا بازو جدا کیتا اور شبیر علی اصغر نو گرم ریت تے رکھیا کم جائے گا جگر عزادار دا تڑپ جائے دا دل مومن دا سطر تے حسین دن میں ارادہ کیتا میں اصغر دے گل چو تیر کڈا شبیر دن میں اکھاں بند کیتیاں میں پتر دے تیر دی کہانی چاہت پایا حسین دن میں اکھاں کھولیاں تے اصغر دے لب ہل دے پیا ہے شبیر دن میں نہیں لگدا ہی میرا پتر میرے نال کو گل پیا کردا ہے حسین دن میں جھکدا اصغر دے منہ تے جھکیا تے میں کان لایا تے ہولے ہولے پیا دے بابا اپنی باں دا زخم میری ماں نو نہ وکھاوے او بابا میں وعدہ کر آیا اما تیر آیا تو میں خود یا حسین ہاتھ نہ بنو میں توڑا نو کرا کرو راج کے ہائے کرو محرم دیاں دینا اس تے برامدگی ہوں دیا اور پھر اتنی ہائے کرو سارا سال اس میں نو کرا جی میں نو کرا فرمایا بابا اے اپنی باں دا زخم میری ماں نو نہ بکھاوے حسین دن میں اصغر دی تیر دی کانی دیتا ہلاوا موت دی آخری ہچکی لیس انہا للہ و انہا علیہ راجعون شبیرہ دن میں اصغر نو چایا میں پتر دا گل ڈٹھا میں آباد دامن اپنے پتر تے دیتا حسین دن میں 7 قدم خیمے والے پاسے ٹرداں 7 قدم پیچھے ٹرداں شبیرہ دن میں بڑا حوصلہ کر کے خیمے چایا میں ہاتھ متھے تے رکھیا خیر باب میں تیرا شکریہ ادا کرن آیا قدمہ تے ہاتھ رکھیا دیے شکریہ ادا کرنی تلی دیاں دھیاں دا کر مولا میں تیری بھی کنیزاں حلیے کربلا جدو حسین آکھیا رباب میں بھی جانداں جھولیاں لے پتر دین بڑے اوکھے ہو دے حسین دن ان کام دو نے تے دووے بڑے اوکھے مولا حکم کر جڑا ڈھیر اوکھے نو میں کر دیاں حسین دن پہلا کام ہی پتر دی لاش چاہنی جتنے تک میں وین دے بعد اشارہ نہ کر ساں اتنے تک شہزادے دا جھولا نہ لیا سو جڑے میری آواز سن رہے ہو جنہ دی ڈیوٹی ہے شہزادے دے جھولے دی برآمدگی تے جتنے تک میں نہ آکساں اتنے تک جھولا نہ لیا سو حسین دن 2 کام ہیں پہلے پتر دی لاش چاہنی اچھا مولا دوجا حسین دن دوجا پتر دی قبر بناوڑی اچھا مولا پھر انج کر دیاں تو سائیں اصغر نو چاہے اور حسین نا اصغر دا گل جیڑا ہے نا وہ بڑا اوکھا جوڑ کے ماں دے سامنے آیا بی بی آدھی ہے تسی پتر نو چاہو تے تلوار میرے ہاتھ چھ دیو مولا میں اصغر دی قبر بناوا پن مکو والے اللہ دا عرش لیا 3 قدم رباب چاہن سیدہ دا رباب قبر نہ بناوے آدھیے کیوں مولا سیدہ دے آن علیہ نسلہ اکثر ایڈا غریبا ماما تو مرحبا مرحبا سرت ماتم دا ہاتھ رکھ لو سرت ماتم دا ہاتھ رکھو سرت ماتم دا ہاتھ رکھو علی اصغر دی مکانے سین رباب نو دے بڑیے سیدہ دے آن علیہ نسلہ انجنا کھنیڈا غریبا کربلا ماما تو پتران دیا قبرہ بنویں نہ رہی ہے سیدہ دے رباب تو پتر نو چاہ تلوار میرے ہاتھ دے میں اصغر دی قبر بناوا سارے مجمع تے وسیم بھائی میرا سوال ہے اللہ نہ کرے کسے ماں یا بہن دا چھوٹا بچہ ایک لازہ اس تو جدا ہو جاوے جدنیو بچہ واپس ملے ماں یا بہن کنج چاہن دیئے
मैन वेखी इंज चेंदी है बजुर्गा दे नहीं इंज भी नहीं चेंदी है लिया कुरान में सर ते रख दे ना ओ मां पुत्र नू अपने हत्था ते बुलंद कर दिए कितनी को हाय कर सकते हैं रुबाब असगर नू चाया है पुत्र दा गाल इंज लह गया ते रो के पे याद है मैनू माफ करे